اپنے گناہاں دی توبہ کروا لو۔ تے اللہ دی قسم ہے جدوں بندہ اللہ دے در تے آندا ہے، اللہ اپنے در تے آئے بندے نو خالی نہیں جموڑدا۔ اپنے گناہاں دی معافی واسطے اللہ تعالیٰ دے در تے آندا ہے، اللہ تعالیٰ اپنے در تے آئے بندے دی قدر بڑی کردا ہے، بڑا احترام کردا ہے، بڑی محبت کردا ہے، بڑا پیار کردا ہے۔ جڑا بندہ اپنے گناہاں دی توبہ کردا ہے انہوں ملتا کیا ہے؟ سننا اللہ دا قرآن تے اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم الا من تاب وآمن وعمل عملا صالحا یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ اللہ دا قرآن فرماندا ہے جڑا بندہ اپنے گناہاں دی توبہ کر لیندا ہے، اللہ دے کولوں توبہ کر لیندا ہے، پھر نیک عمل شروع کر دیندا ہے نا، آ ویکھنا اللہ اپنے در تے آئے بندے دی قدر کنی کردا ہے، کنا احترام کردا ہے۔ جڑا بندہ اپنے گناہاں دی توبہ کر لیندا ہے، اپنے گناہاں دی اللہ دے کولوں معافی کروا لیندا ہے تے نیک عمل شروع کر دیندا ہے۔ اللہ دا قرآن دسدا ہے فرمایا فاولا یبدل اللہ سیئاتہم حسنات۔ اللہ صرف اپنے بندے دے گناہاں نو معاف ہی نہیں کر دے بلکہ گناہاں نو نیکیاں اندر تبدیل کر دیندے نے۔ ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ومن یعمل سوءا او یظلم نفسہ ثم یستغفر اللہ یجد اللہ غفور الرحیم۔ اللہ فرماندے نے میرے بندیاں اپنی جان تے ظلم کر بیٹھا ہے، پاپ کما بیٹھا ہے، گناہ کر بیٹھا ہے نا، آ جا میرے در تے آ جانا، میرے کول معافیاں منگ لینا، اپنے گناہاں دی توبہ کر لے، آ جا میرے کول معافیاں منگ لینا۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے میرے در تے آئیں گا تو مینوں معاف کرن والا پائے گا، مینوں رحم کرن والا پائے گا، محبت کرن والا پائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ جان دے نا جننے مرضی ظلم کر لینے، اللہ دی نافرمانیاں کر کر کے جناب گناہاں دے انبار لا لینے، اللہ دے نال دشمنیاں کما بیٹھے ہو نا، اپنے رب نو ناراض کر بیٹھے ہو، جننے مرضی گناہ کر بیٹھے ہو۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے کولے آ جاؤ، اللہ دے در تے آ جاؤ، اپنے گناہاں دی معافی کروا لو، اللہ تانوں خالی نہیں موڑے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور سننا ایک اور مقام اللہ دے قرآن دا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر میرے بندیاں نو دس دیو نا جنہاں نے اپنے جاناں تے ظلم کر لے، گناہ کر بیٹھے نے، ہم گناہاں دے انبار لگا بیٹھے نے، پاپ کما بیٹھے نے نا، اللہ فرماندے نے لا تقنطوا من رحمت اللہ، انہاں نو دس دیو میری رحمت نا امید نہیں جے ہونا۔ اللہ اکبر کبیرہ۔ انج کر کے مکے دے کچھ کافر آئے نے، نبی پاک علیہ السلام دے کول آئے نے، مشرکین آئے نے، آ کر کے کہندے نے سونیو تہاڈا دین بڑا سونا ہے، تہاڈے دین دیاں گلاں بڑیاں چنگیاں نے، لیکن یہ ساڈی گل سنو نا، اپنی جاناں تے ظلم بڑا کر بیٹھے ہاں، اسی گناہ بڑے کیتے نے، اللہ دی نافرمانیاں بڑیاں کیتیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ سونے سانو دسو ساڈے گناہاں دی معافی ہو جائے گی کہ نہیں ہوئے گی؟ اللہ اکبر کبیرہ۔ اللہ نے آسمان واللہ قرآن بنا کر کے بھیج دیتا ہے۔ اللہ فرماندے نے لا
تقنطوا من رحمت اللہ، اے میرے محبوب پیغمبر انہوں دس دیو جننے مرضی گناہ کر لینے، جنیاں مرضی میری نافرمانیاں کر لیاں نے، اور میرے در تے آ جان میں اپنے بندیاں نو معاف کر دیاں گا، میری رحمت نا امید نہیں ہونا۔ اللہ اکبر کبیرہ۔ آجا مسلمان رمضان المبارک دا مہینہ ہے نا، اپنے گناہاں دی معافی کروا لے، پتہ نہیں تینوں اگلے سال رمضان المبارک دیاں ساتھ نصیب ہون کے نہ ہون، اے تینوں بہارا مل کے نہ ملن۔ اللہ اکبر کبیرہ۔ اور سننا حدیث نبی پاک علیہ السلام دی حدیث سن لا، معافی کیویں منگی جاندی ہے؟ انج کر کے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے کول تشریف لے کر کے آئے نے، آ کر کے کہندے نے سونے من نجات کس چیز دے اندر ہے، کامیابی کس چیز دے اندر ہے، کامرانی کس چیز دے اندر ہے؟ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، اے عقبہ بن عامر اے میرے صحابی، اگر اپنے تن کامیاب ہونا چاہنا ہے نا، نجات پانا چاہنا ہے، کامران ہونا چاہنا ہے نا، تین گلاں دا خیال کر لے، تین چیزاں نو اپنا لے، کامیاب ہو جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے، امسک علیک لسانک، اے عقبہ بن عامر تو کامیاب ہونا چاہنا ہے نا، کامران ہونا چاہنا ہے، اپنی زبان نو کنٹرول دے اندر رکھ لینا۔ اللہ اکبر کبیرہ۔ اج ساڈے معاشرے اندر ویکھیے نا، ساڈیاں زباناں کنٹرول دے اندر نہیں رہیاں، ساڈی زبان تو ساڈا سکا باپ محفوظ نہیں، ساڈی سکی ماں محفوظ نہیں، ساڈی زبان تو ساڈے رشتہ دار محفوظ نہیں نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر نے کیسیاں تعلیمات دتیاں نے، نبی پاک علیہ السلام فرماندے نے، اے عقبہ بن عامر کامیاب ہونا چاہنا ہے نا، کامران ہونا چاہنا ہے نا، اللہ اکبر کبیرہ، تے اپنی زبان نو کنٹرول دے اندر رکھ لینا۔ دوسری بات نبی پاک علیہ السلام فرماندے نے، وَلْيَسَعْكَ بَيْتُكَ، اپنے گھر دے اندر رہیا کر، فضول کرو باہر نہ نکلیا کر، تو اپنے گھر دے اندر رہے گا تینوں پتہ ہوئے گا تیرے گھر دے اندر پردے دا انتظام کیتا جاندا ہے کہ نہیں کیتا جاندا، تو اپنے گھر دے اندر رہے گا تینوں پتہ ہوئے گا تیرے گھر دے اندر تیری بیوی بچے نماز دا اہتمام کردے نے کہ نہیں کردے۔ اللہ اکبر کبیرہ۔ تو گھر دے اندر رہے گا تینوں گھر دے ماحول دا پتہ چلے گا، کرو باہر نہ نکلیا کر۔ تیسری بات نبی پاک علیہ السلام فرماندے نے، وَابْكِ عَلَىٰ خطیئتک، اپنے گناہاں نو یاد کر کے رویا کر، اپنے گناہاں تے نادم ہویا کر، اپنے گناہاں تے شرمندہ ہویا کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ اور مسلمانات کی دے تمہیں رات دا وقت ہوئے، رات دی سیاہی ہوئے جناب، رات دی تاریکی ہوئے، تینوں تیرے ماں باپ ویکھن والے نہ ہون، تینوں تیرے بھائی بہن ویکھن والے نہ ہون، تینوں تیرے رشتہ دار ویکھن والے نہ ہون، انج کر کے تم مصلی ڈھا کر کے اپنے گناہاں تے رو رہا ہوئے، اپنے گناہاں تے نادم ہو رہا ہوئے، تے کہہ رہا ہوئے معافیاں دے کلم اج پھیرے اللہ سونیا، معافیاں دے کلم اج پھیرے اللہ سونیا، گل گے پسند تینوں ڈیرے اللہ سونیا، چنگا گا یا مندہ گا اخیر تیرا بندہ گا، ربا سونیا چنگا گا یا مندہ گا اخیر تیرا بندہ گا، آندے آندے ہوگی میں تو دیرے اللہ سونیا، معافی آندے کلم اج پھیرے اللہ سونیا، گل پسند تینوں ڈیرے اللہ سونیا، گن گن اللہ جی دسا ختام کیڑیاں، گن گن اللہ جی دسا ختام کیڑیاں، مچ گیا میتھو اللہ جی اندھیر سونیا، معافیاں دے کلم اج تیرے اللہ سونیا، گل پسند تینوں ڈھیرے اللہ سونیا، تیریاں عطاواں اگے ساڈیاں خطاواں کی، تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی،
ٹنا دے مقابلے کی سیرے اللہ سونیا معافیاں دے کلم اج تیرے اللہ سونیا گل پسند تینوں ڈھیرے اللہ سونیا